الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز سامعین حضرات، صدر محفل ذوقار علماء کرام حضرت علامہ قاری عبدالحفیظ الرحمن ربانی صاحب، شیخ الحدیث و تفسیر استاد العلماء حضرت علامہ حافظ محمد ادریس عصری صاحب اور بزرگ عالم دین دیپال پور کی سیاسی سماجی دینی شخصیت حضرت علامہ حافظ شبان صدیقی صاحب، صاحبزادہ حسان صدیقی صاحب، محترم جناب حافظ معاذ الرحمن، دیگر مضافات تو آنے والے دوستوں بزرگوں، مختصر حمد و ثنا و بعد انگنت لا تعداد درود و سلام نبی مکرم جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک. میرے بھائیوں، میں دعا کرنا ہے، مسجد دروازے لگ گئے نے، سیڑھی چڑھ گئی ہے، باہر فرش پہ گیا ہے، وڈا فرش رہندا ہے جی. میں دعا کرنا ہے، پلستر ہویا ہے، بڑی سوچ کے دن میں رات 12-1 بجے چھت تے چڑھیا، ٹھنڈی ہوا بگے تے اسی اگوں جلسہ کر کے آئے، میں تے فضل الرحمان صاحب گئے ساگے ویلیل تے بڑا دل خوش ہویا. ادن تازی مستری لگے تھے، حضرت صاحب آندے نے سویرے صحیح کرا لیں گے، چڑھو. میں ہاں جی یہ پلستر تازہ ہے، نہیں رکھو تسی پیر اتے چڑھو. میں دعا کرنا ہے انہاں دی پجدس اللہ قبول فرمائے، اور اے جنی قیمتی جگہ اللہ دے دین واسطے اج کام آ رہی ہے. انہاں دے بزرگاں کی نام سی انہاں دا؟ مولانا محمد صدیق صاحب رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے. اج اسی ایتھے بیٹھے ہیں انی قیمتی جگہ. یہ کسی دنیا دار کول ہوندی ہن 3 منزلہ پلازا ہونا سی تو دے منڈیاں لڑ مرنا سی، میرے نے انہیں ہن میرے نے، تے ابے دی قبر تے کسی نے پوچھنا بھی نہیں سی. تے اے ہن ایڈا سونی مسجد بنی نا، تے مولانا صاحب دی قبر چ ٹرک پر کنٹینر ڈیمپر نیکیاں دے جا رہے ہیں. ہاں جی کہو انشاءاللہ جا رہے ہیں. تہاڈی انشاءاللہ مینوں لگدا بھی تسی نہیں کلو جی، اچھی کہو انشاءاللہ. میرے بھائیو، اس کام چ تے کنجوسی کرنی نہیں چاہیے. تسی تے انج دی انشاءاللہ کہیے جویں ماڑا مریا ہوئے تے مولوی جنازہ پڑھاوندا ہے، اللہ اکبر، بخش پاویں نہ بخش، السلام علیکم رحمۃ اللہ، السلام علیکم رحمۃ اللہ کرتے نہیں مولوی ہیں جی. جھٹکا بھی ہوندا محمدی صاحب، ہاں جی جھٹکا بھی ہوندا ہے. تو تسی انشاءاللہ ٹھلی جی نہ کہو، دعا کرو اللہ جنہیں بیٹھے ہیں اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرمائے، اور اللہ پاک خاتمہ بالخیر فرمائے. میرے بھائیوں، اسلام بہت دور اندیش مذہب ہے، دور دی سوچدا ہے، اور حضور دی ختم نبوت عالمگیر نبوت، ختم نبوت قیامت تک حضور دی ختم نبوت زندہ ہے. ہاں جی، اور حضور دی ختم نبوت دا ذکر قیامت تک ہوندا رہے گا انشاءاللہ. آج امت مسلمہ دے بارے بات پھیلائی جاندی ہے
کہ یہ مسلمان جڑے نے انتہا پسند نے، یہ کسی کو برداشت نہیں کرتے۔ بھائی اسلام کو تم نے پڑھا ہی نہیں، اسلام سے تم نے کچھ سیکھا ہی نہیں، اسلام میں داخل ہی نہیں ہوئے، تو تمہیں کیسے پتہ چل گیا کہ اسلام انتہا پسند؟ تم آ کر اسلام کو پڑھو، تم اسلام والوں کے ساتھ بیٹھو، تمہیں پتہ چلے۔ اسلام ایسا مذہب ہے جنہیں کیا انسان نہ نفرت نہیں کرنی، وہ دے جرم نہ نفرت کرنی، اور اس دا بھی ایک قاعدہ کلیہ بیان کیتا ہے کہ مجرم دے جرم نہ نفرت کرنی ہے اور مجرم کو پانی پلانا، اس سے صلہ رحمی کرنی، اور کوشش کرنی ہے کہ تم اس سے دور نہ ہو جو اس میں برائی ہے، جس کی وجہ سے تم اس کو دور کرنا چاہتے ہو اور ہونا چاہتے ہو، اس سے دور بھی نہیں ہونا، اس کو دور کرنے بھی نہیں دینا، اس کو دور چھوڑنا بھی نہیں، بلکہ کوشش کرنی وہ دی برائی وچوں نکل جائے تے کملی والے دی دسی ہوئی چھائی وہ دے وچ آ جائے۔ جرم سے نفرت کرنی، انسان سے نہیں۔ آج پاکستان دیکھو ایک مولوی نے غلط گل کیتی، وہ دے وجود نہ بھی نفرت، وہ دے کپڑے نہ بھی نفرت، وہ دی داڑھی نہ بھی نفرت، وہ دے رنگ نال بھی نفرت، وہ دی برادری نہ بھی نفرت، وہ دے بولن نہ بھی نفرت، وہ دے انداز نہ بھی نفرت، وہ دے جوتے کپڑے نہ بھی نفرت، وہ دے یاراں نال بھی نفرت، جڑے وہ دے نال بہندے انہاں نال بھی نفرت۔ یہ کیا ڈونگ رچایا آج کے مسلمانوں نے؟ یہ تم ڈونگی مسلمان ہو، ڈونگ رچاتے ہو، اے اسلام نہیں۔ اسلام کہندا ہے کہ انبیاء کو سب تو اونچا اللہ نے بنایا، سونا بنایا ہے۔ جویں جویں برائی والے لوگ انہاں تو دور ہوندے سی، برائی والے لوگ انہاں تے ظلم کردے سی، نبیاں دے سردار جنہاں چ اللہ نے تمام نبیاں دیاں صفتاں خصائص حمیدہ جمع کرتے، اللہ دے حبیب برے بندے دے انہیں زیادہ قریب ہو جاندے سی، اور ایک نہ ایک دن دی برائی اور دا ظلم ہار جاندا سی، محمد مصطفیٰ دی مٹھاس جت جاندی سی۔ کتنے بندے اج وعدہ کر دیو کہ اسی جرم نہ نفرت کران گے، انسان نہ نفرت نہیں کران گے، وہ دے کپڑے نہ نفرت نہیں کران گے۔ تے حضرت صدیقی صاحب تے اسری صاحب میں دیکھے ہے جدنا نفرت ہوندی نا، لوکی وہ دے بوئے کو لنگن نا تے او دا گیٹ فیض رحمان صاحب لگا ہوئے تے میں دوروں ویکھ روندا گیٹ لاؤن اے چاہیدا ہی نہیں، او دے گیٹ نہ بھی نفرت، او دے بوئے نہ بھی نفرت، او دی چنگی کوئی صفت ہے او نہ بھی نفرت۔ کلمہ پڑھ کے دسو جو میں معاشرے چ برائیاں ہائی لائٹ کرنا ہے یہ ساڈے چ موجود ہے گیاں نے کہ نہیں ہے؟ بھائی انسان چ تے غلطی نکل سکتی تے تیرے دل چ اس انسان دے بارے بغض ہے کہ جنہوں اللہ کہندا میں اپنے ہاتھ نال بنایا ہے، کیا بنے؟ غلطی تو ہو سکتا، مثال میرے چ غلطی ہے، میں شام نو توبہ کر لینا نکل گئی ہے تے تسی ساری زندگی اپنے دل چ بٹھا چھڑو میں گناہ گار رہا کہ تسی گناہ گار رہے، اپنے دل میں تب بٹھا کہ تم کرام کاتبین ہو، اللہ نے تمہاری ڈیوٹی لگائی ہے کہ میرے بندے کی یہ برائی تم نے سنبھال کے رکھنی ہے، قیامت کو میں نے تم سے پوچھنا ہے تم نے دیکھی تھی؟ اللہ نے ساری ڈیوٹی نہیں لائی، اسی وہ کماں دی ڈیوٹی سانبھی جہدے تے اللہ نے ڈیوٹی لائی نے، تے جڑے کماں تے اللہ نے ڈیوٹی لائی بھی میرے بندیاں دیاں نیکیاں کٹھیاں کریا جے، گواہی دیا جے میں بخش دواں گا، وہ اسی کٹھیاں نہیں کردے، کسی دی نیکی کسی نوں یاد ہوندی نہیں ہوتی۔ اے موضوع اج میں بیان کرنا ہے کہ جرم سے نفرت کرنی ہے، انسان سے، نظریات سے نفرت کرنی ہے۔ حضرت امام عیسیٰ ترمذی نے جنہاں پڑھیا ہے نا، حضرت کتنا عظیم امام گزرے نے، انہاں ترمذی شریف لکھ کے نا تے پوری امت دے مولویوں نے ایک روڈ میپ دیتا ہے کہ انہاں اپنا موقف لکھن تو بعد دوسرے امام دا بھی موقف لکھ دیتا ہے، نہیں تو اپنی کتاب چ کوئی کہے دا موقف لکھدا وہاں دا جی میرا موقف یہ، دوسرے دا نہیں لکھتا۔ جنہیں ترمذی شریف پڑھی ہے نا انہوں نے پتہ ہے امام عیسیٰ ترمذی رحمہ اللہ نے کمال کام کیتا، تے آج کتنے مسلمان نے جڑے اپنی صفت تے دس دن گے بولو پر اگلے دی صفت دسن لگے چپ ہو جائیں، تے ایتھے بھی شریعت نے کہا یہ بھی بخل ہے کہ کسی دی چھائی نو تسی چھپا جاؤ، وہ دے چاہن والے دے سامنے وہ دی تعریف بیان نہ کرو، یہ بھی بخل۔ تے بخل جڑا بندہ کردا ہے نا بخیل ہوندا ہے، تے بخیل بندے نو اللہ کہندا میں جنت نہیں دینا۔ کلمہ پڑھ کے دسو کہ تہاڈا کوئی دشمن ہوئے تے تسی او دے سجن دے سامنے او دی صفت بیان کرو گے؟ پر اے جے اسلام میں دسن لگا، آج صرف ایک گھنٹہ میں تانوں واز کرنا ہے،
1 घंटा बाद मैं अपने बड़े घर के काम छड़ के ना अज यार की यारी विआउन आया, जिमें जहांगीर तरीन ने इमरान खाना विआई, उन्हें भी तो यारी विआही है ना, पैसा बड़ा उन्हें लाया सी। मझ वेच के घोड़ी लई, दुध पीनों गई लिद सुटनी पई है, बड़ा कुछ किया असी। हाँ सच्ची गल। तो जिन्हें बैठे थे ना लपस थके तो नहीं ना तुसी? हाँ जी, तो जिन्हें बैठे अल्लाह ताड़ी हाज़री कबूल फरमाए। मेरा यार आया जवेद पट्टी कितों उजरे तो, अल्लाह सब दा आना कबूल फरमाए। अर्ज करना चाह रहे हैं, जदों इमाम आली मुकाम देना ना पाक नूं मानने वालों, मेरे रब्बे करीम ने फरमाया वतुहा दे चरे वालिया वल्लैल दियां जुल्फां वालिया माज़ात दे काजल वालिया हाल मुशद सीने वालिया सिराज मुनीद दे चरे वालिया बदरे मुनीद दे मकाम वालिया हामिद दे कुनल वालिया ताहा दे शान वालिया मुजम्मल दे कमनी वालिया मुदस्सर दे चादर के सोन वालिया वमा रमैता रमैता वलाकिन अल्लाह अरमा दे देने पाक वालिया मायन तेकवान हवादियाँ पाक बुनियाँ वालिया कद नरा तकल्लुबा वजे का किस्सा मां दे चरे वालिया यासीन वल कुरआनिल हकीम दे ताज वालिया। उच्ची कहो सुभान अल्लाह। अजे ठंड इन्नी कोई नहीं, एक हुंदी है ठंड लगनी, एक हुंदी है ठंड पैनी। जे तुसी थोड़ा जिहा बोलोगे तो मैं समझांगा तुहानूं ठंड पैंदी पई, ते जे तुसी ना बोले समझांगा ठंड लगदी। मगर बिलाल नूं कोलियां ते लेट के अग दा सेक नहीं लगा, चलिया तेनूं कलीन ते बैठ के ठंड लगदी पई। बिलाल नूं कोलियां ते बैठ के लेट के पत्थरां ते अल्लाह जान दा सेक नहीं लगा, ओदा सेक हार गया। कमली वाले दी मिठास दा असर बिलाल नूं जिता गया। ते अज किन्ने बैठे? हाँ सब ने पढ़ना प्यार नाल, आवाज़ कढ़ो जरा। मुजाहिदा आलिया मोहम्मदी बैठा मुजाहिद, सब दी पढ़नी। सारी दुनिया वेखदी पई ए चंद शहर मदीने चढ़िया, सारी दुनिया वेखदी पई ए चंद शहर मदीने चढ़िया। चलो मैं तुहानूं एक रैत देना, जेड़े मदीने वाले आले ने ओ बोलो, बाकी चुप रहन क्योंकि साडे मेहमान ने। सब ने पढ़ना है। सारी दुनिया वेखदी पई ए चंद, जेड़े जेड़े मदीने वाले आले हैं ना, मैनूं उम्मीद है कि सारी ने इत्थे अपोजिशन कोई नहीं, सारे हजूर नूं मनदे ने ना। ते एक ना जरा आवाज़ आवे, पता लगे मस्जिद जलसा हो रहा है। सारी दुनिया वेखदी पई ए चंद शहर मदीने। हौली हौली बोलोगे, मैं बुलाना फिर मैं गल तोड़नी है। सारी दुनिया वेखदी पई ए चंद शहर। पढ़ो पुत्रो, मेरे लागे बैठे मेरा चंद मेरा मक्खन। मुआज इत्थे आ, मेरे कोल आ, इत्थे पढ़, जल्दी आओ। सारे ताड़े भाई का की नाम से जेड़े चाह पियाउंदे फिरदे ही? भाई अब्दुल्ला साहब। सारे इत्थे हुण करीब आके सुनो। सारी दुनिया ले भी ओ भी दरवाज़ा बंद कर दो, तो इधर भी बंद कर दो, सिर्फ सेंटर वाला खुला रहा, वो भी बंद करो दरवाज़ा, वो भी करो। सारे या सेंटर वाला बंद कर दो, ये भी बंद कर दो, ये वो खुला रहन दो, इनू भी बंद कर दो, इनू भी कर। सारी दुनिया वेखदी पई ए चंद शहर मदीने। इंज पढ़ोगे ना सरूर आएगा जरा हजूर दी नात, ते बाकी मैं पढ़ांगा। सारी दुनिया वेखदी पई ए चंद शहर मदीने। सानू दोज़ख साड़ नहीं सकदी, सानू दोज़ख साड़ नहीं सकदी, असा कलमा नबी दा पढ़िया। सानू दोज़ख साड़ नहीं सकदी, असा कलमा नबी। जिन्हें जिन्हें पढ़िया वो पढ़न, मैं कहना कोई नहीं गा, जिन्हें पढ़िया आप ही बोल पैना ही। सारी दुनिया वेखदी पई ए चंद शहर। साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना अरबी है। ओदे जिया ना कोई दर्दी है, ओदे जिया ना कोई दर्दी है। सारी दुनिया मुर्शिद फड़दी है, सारी दुनिया मुर्शिद फड़दी है। असा मुर्शिद चुन के फड़िया। सारी दुनिया वेखदी पई है चंद शहर।
مل کے ساری دنیا ویکھدی پئی اے چن شہر مدی بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں گل پا کلمے دا ہار میاں گل پا کلمے دا ہار میاں اینو دم دم نال پکار میاں اینو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھدی پئی اے چن شہر انشاءاللہ قاری صاحب دے بچے بھی سویرے کلاس چ بہن گے گلی چ جان گے اے ہوئی کہن گے ساری دنیا ویکھدی پئی اے چن پئیاں مکے وچ دہائیاں نے پئیاں مکے وچ دہائیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے دائیاں لین نبی نو آئیاں نے پر اس دائی نے شانہ پائیاں نے جس سونے نبی نو پھڑیا ساری دنیا ویکھدی پئی اے چن شہر مینوں اپنے پرائے بھل گئے نہیں جدوں میں شعر پڑھنا ہے نا تہاڈا تن من نہ بولے تے میں خطاب چھڈ دواں گا لکھ لو اے جڑا میں شعر ہن پڑھنا ہے نا تیرے اندر والے دل چ حضور دی اگر محبت ہوئی تے تیرا تن من بولے گا میں شعر پڑھنا تینوں آپے پتہ لگ جانا مدنی صاحب کی پڑھیا تو میں سبحان اللہ کہنی ہے مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد پڑھیا پھر کہو ذرا سبحان اللہ حسان صاحب پڑھو سارے پڑھو مینوں پتہ لگے حضور دے نام پڑھائے اللہ جاندا ٹھنڈ پاتی جے مل کے مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیری نو رل گئے نے بوئے جنتاں والے کھل گئے نے جد نام محمد سب نے کہنا ہے جد نام محمد پڑھیا ساری دنیا ویکھدی پئی اے چن سب نے کہنا ہے ساری دنیا ویکھدی پئی اے چن شہر میں کلمے دا ورد پکایا ہے میں کلمے دا ورد پکایا ہے مینوں اللہ نے رنگ چڑھایا ہے سب غیراں دا رنگ مٹایا ہے ایکو رنگ توحیدی چڑھیا ایکو رنگ محمدی چڑھیا ایکو رنگ مدنی چڑھیا ساری دنیا ویکھدی پئی اے چن شہر ساری دنیا ویکھدی پئی اے چن مکے مدینے چڑھیا چن چڑھیا مسلمانوں جدوں امام الانبیاء نوں ماننے والوں عرض کردا پیا جرم سے نفرت کرنی ہے انسان نہ نفرت نہیں کرنی پولیس والیاں دیاں گڈیاں تے بھی لکھیا ہوندا ہے ہمیں جرم سے نفرت ہے انسان سے اچھا میں چلو تانوں نیڑے گل سنو تہاڈا ایک پتر ہوے وہ غلطی کرے وہ جیل چلے جائے انہوں چھڑا کے لے آؤ گے وہ دی غلطی ختم کرنے دی کوشش کرو گے پترا گاہ نہ کریں بڑی بےزتی ہوئی محلے چ مینوں ذرا سوچ کے دس پتر دی غلطی وہ چو کڑنا پتر نہیں کرو کٹدا چلیا کلمے والے دا تینوں اینا میں حیا نہیں تیرے نبی نے کیا کلمے والا تیرا پڑھا ہے تو وہ دی غلطی نہیں کٹدا تو انہوں اپنے دلوں کٹ دے اللہ دی قسم اٹھانا ہے کہ اسی قسم اسلام دے قریب تو نہیں گزرے اگر اسلام پڑھیا ہوندا تو سانوں ویکھ کے لوکی کلمہ پڑھ لیں اسی کی سمجھی آج تک اسلام نو سنو نبی پاک نے کی کیتا ہے اللہ جاندا مسجد نبی ہے جیڑی مسجد تیرے پیغمبر دی خودی رزق کی طاقت امبر دی ذرا لفظ سنیا جے تیان نل مسجد نبی ہے
میرے نبی کریم بیٹھے نے مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میری یہ بہنیں تم ہی دھیان نہ سن لو میرے ویرا تم ہی دھیان نہ سن لو عرض کردہ مسجد نبی ہے میرے نبی تشریف فرمانے آن والے نے پیشاب کرنا شروع کر دیتا مسجد وچ یاراں نے کیا سونے اجازت ہوئے اینو تھپڑ ماریے لات توڑیے باں توڑیے اینو نانی یاد کرائیے پتہ لگ جائے کہ پیشاب والی جگہ کیڑی ہے طہارت خانہ کیڑا ہے عبادت خانہ کیڑا ہے میرے نبی نے فرمایا خاموش میرے بچوں کارکن جذباتی ہوتے ہیں لیڈر دنا ہوتا ہے برداشت والا ہوتا ہے کارکن جذباتی ہونے چاہیے اور لیڈر دنا اور برداشت والا ہونا چاہیے ہن نبی پاک تھے آرڈر دیندے تے دسو بھی وہی پوڈی پسلی بچنی سی جتھے جڑے چودھری وچ بیٹھے ہی مارن واسطے اللہ کو منگ کے لے تمہیں یار مبارک ہوں عمر ابن خطاب آیا خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب میں طاقت ہو اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا کیا منظر ہوئے گا صدیقی صاحب کے جدی عدالت دے وچ مصطفیٰ دے یار کھڑے ہون ہاں اللہ جانتا ہے جب حضور نے کہا گا تمہیں یار میں کہتا ہوں میں وہاں ہوتا تو میں کہتا آئی سلوٹ یو عمر ابن خطاب کیا کمال کر دیا تو نے تیرے آنے کی خوشخبری نبیوں کے سردار نے دی ہے تمہیں یار مبارک ہو خطاب آیا خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا پڑھیں گے نماز کعبے میں روکے جسی میں طاقت ہو اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا کیا منظر آج فیض رحمان صاحب نے پہلی بار چنگا ساؤنڈ بلایا ہے ٹھنڈ پاتی ساؤنڈ والے نے ایہو جہا بلایا کرو میرا چانے قسمیں ٹھنڈ پاتی ساؤنڈ چلاؤ والے نا ہاں جی نہیں تو اکثر ساؤنڈ والے ساؤنڈ انج چلاؤندے نے جویں حکومت ملک چلا رہی ہاں جی آج ٹھنڈ پاتی چند یہ 100 روپیہ نام دینا پر میرے چوں نہیں اللہ جاندا میرا چانے قسمیں ٹھنڈ پاتی ہے نہ مجمعی